السلام علیکم۔ وعلیکم السلام۔ گولا صاحب، کی حال چال آ؟ ٹھیک، الحمدللہ۔ اچھا، میں سنیا تہانوں بڑیاں اذیتاں بھوگنیاں پیاں شادی واسطے۔ ہاں جی، بالکل۔ تے بڑیاں تنگیاں۔ ہاں جی۔ کنی کو تنگی سہنی پئی تہانوں؟ بہت تنگی ہے جی۔ مثال دے طور تے کنے سال انتظار کیتا آ؟ ویکھ لو، تہاڈے سامنے ہی ہے۔ ساڈے سامنے کی، سانوں دسیں گے تے فیر نا۔ 30، 32 سال۔ اچھا، ایہہ تساں کیہڑے کیہڑے درباراں تے گئے جے؟ کوئی دربار نہیں چھڈی۔ کوئی دربار نہیں چھڈی۔ آخر منت پوری کتھے جا کے ہوئی آ؟ سانوں وی دسو نا یار، اساں وی ایہہ ہن پتہ نہیں کیہڑے بابے نے سنی ہے۔ کیہڑے بابے نے سنی آ؟ اک بابا جی ساڈے کول، ایہناں تے نہیں سنی۔ ذرا دکھاؤ ایہہ بابا جی، اس بابا جی نے تے نہیں سنی؟ کی پتہ جی، ایہناں نے سنی گئی۔ ایہناں نے سنی آ۔ اچھا، ہور؟ الحمدللہ۔ شادی صحیح صحیح ہو گئی ہے؟ جی، الحمدللہ۔ اچھا، ہن ساڈے واسطے دعا منگو یار۔ چلو یار، چکو ہتھ سارے۔ جی، منگو۔ ہاں۔ یا اللہ، ایہہ ساڈے بھرا دی 32 سال بعد سنی گئی۔ یا اللہ، ساڈی وی 36، 37 سال عمر ہو گئی آ، ساڈی وی سنی جاوے۔ یا اللہ، ہاں۔ ساڈے چوہدری نوں چک لویں، ہجے ایہنے ہور کی لینا؟ آمین، آمین۔ چلو، اوہ تے 32 سالاں دے، 66 سالاں دا ہو کے کہہ رہیا میری وی سنی جاوے۔ ایہنوں چک لویں۔ بابا، میری دعا منگوا، میری دعا۔ یا اللہ۔ آ کرلو نوں کوئی، ایہنوں کوئی کرلی لبھ دے۔ ایہدے واسطے کوئی کرلی آ جائے۔ آمین، آمین۔ یا اللہ۔ آمین۔ دولہا صاحب۔ ہاں جی۔ تہاڈی تے سنی گئی، ساڈے واسطے تسیں ہی منگ لو۔ ایہناں نوں چھیتی سانبھ لئیں۔ آمین کہہ تے رہے ہیں، اور دعا منگوا دو۔ رب دے نیڑے سانبھ لئیں ایہناں نوں۔ تہاڈی اج کل سنی گئی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ تہاڈی وی سنی جائے گی۔ ساڈی وی سنی جائے گی۔ جی۔ یار، تسیں ہی آؤ، سامنے آؤ نا، سامنے آؤ۔ ہاں۔ آ گئے، آ گئے۔ آؤ، آؤ۔ آؤ، نہیں، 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 واپس پچھوں، پچھوں، پچھوں۔ بھائی دی گل تے ذرا چنگی طرح غور کرو۔ بھائی نے میرے چینل سبسکرائب کرن دا ذکر کیتا ہے، سارے کرو۔ تے اللہ تعالیٰ ایہدی وی سنے جی۔ آمین۔ آمین، آمین۔ اللہ سائیں میری وی سنے، ایہہ دیکھو میں ہتھ چا کے کھڑا۔ اے میرے مالک، اینوں وی جلدی ذلالت چ پاویں، جیویں سانوں پایا ای۔ یا اللہ۔ اچھا بھائی جان۔ اس بندے نوں بڑا سمجھایا سی کہ ساڈے ول ویکھ لا، پر نہیں، ایہنے نہیں سمجھیا۔ پر کتھوں؟ کتھوں؟ اساں اینوں بڑا سمجھایا سی، اوہدے ول ویکھ لا۔ اوہدے ایسا ویاہ ہویا ای، ایسا ویاہ ہویا ای، اوہ مرغی خانے دی بور چوں باہر نہیں نکلدا۔ آمین۔ کتھوں؟ اس بندے نوں عقل نہیں آئی۔ آمین۔ یا اللہ، آ جیہڑے نامراد پھردے نیں، ایہناں دی مراداں پوریاں۔ آمین۔ آمین۔ ٹھیک ہے نا؟ یا اللہ، اس تباہی دے دہانے تے ایہناں نوں وی لے جا۔ آمین۔ آمین۔ یار، آمین وی کہو یار۔ آمین۔ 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 یا میرے مالک، ایہناں ساریاں نوں ساڈے ورگا بنا۔ ساڈے ورگا بنا۔ آمین۔ ہور چار دے۔ آمین۔ یا اللہ، جیہڑیاں اذیتاں اساں نکلے نا، ایہناں نوں جلدی جلدی اوتھے پہنچا۔ آمین۔ بڑیاں حجت بازیاں، جگت بازیاں کردے نیں، ایہناں نوں جلدی پہنچا۔ چوہدری، ایہدے کول سوال پچھنا اک۔ ہاں۔ اچھا بھائی جان، ایہہ دسو۔ یار، دعا تے پوری ہو جائے۔ اچھا، لا الہ الا اللہ محمد رسول۔ ہاں جی۔ اچھا بھائی جان، ایہہ دسو، جی۔ الحمدللہ، الحمدللہ، تہاڈی شادی ہو گئی ہے۔ جی۔ ٹھیک ہے، اج تیسرا دن ہے۔ ہاں جی۔ ٹھیک ہے، ہن اگے دا کی پروگرام سوچیا جے کہ پہلی واسطے ہی کمرے چوں باہر کہ اگے ہور وی کرنا ویاہ؟ سوچیا ہویا۔ اکو ہی بہت آ۔ اکو ہی بہت آ۔ جان، مہینے بعد ملک توں باہر چلے ویسے۔ ہیں؟ کمرے توں باہر اجے تک۔ او یار، تساں اوہدی اوندی گل نہیں سنی۔ اوہنے کہیا کہ جلدی کر لو، مینوں گھروں آوازاں پین ڈئیاں نیں۔ او بھائی جان، میری گل سن لئیں، جی۔ کسے دے مگر نہ لگیں۔ نہیں، اگر تاں اپنی زندگی گزارنی ہے نا، تے رن مرید ہو جاویں۔ ٹھیک ہو گیا۔ کسے دا مرید نہ ہوویں، رن دا مرید ہو جائیں۔ رن دا مرید راضی ہوویں، کامیاب ہوئے گا۔ کامیاب۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ نہیں تے زندگی نہیں نو گزرنی۔ ٹھیک ہو گیا۔ فیر گھروں باہر ہونا تے لتر پہلے۔ اچھا، نہا کے میں ہنے ہی آؤنا موچی کول، ہن ایہہ تے نہیں دسنا بھئی پین ڈئے آ۔ ہیں؟ اوئے ہوئے ہوئے۔ ہاں جی، ہاں جی۔ آ بابا سپاری، ایہدی بیگم نے تے لک تے ماری کڑاہی، کردا کردا باہر نکل، کہندا اج میں کڑاہی کھا کے آیا۔ کڑاہی کھا کے آیا، ہیں؟ فلودے دی۔ اوہ وی فلودے دی۔ کیا بات۔ ہیں؟ ٹھیک ہے۔ کیا بات ہے جی۔ ہاں جی۔ کیا بات۔ ٹھیک ہے جناب، لو you ہو گیا ساریاں نوں۔ ٹھیک ہے۔ اوکے، اللہ حافظ۔ Love you, ایہہ ساڈا سب کچھ۔ ہاں۔ ایہہ کیہڑا اتھے رہ بیٹھے؟